برادران اسلام، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لاعداد درود و سلام آقا نامدار تاجدہ مدینہ امام النا فی الدنیا امام الفی الجنہ پیکر حسن و جمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وسلم درود و سلام آقا دو جہاں پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم رسول امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ میں جو اس وقت تواڈے سامنے قرآن مجید دی ایک آیات بیان کیتی ہے، اس دے اندر میرے اور تواڈے خالق و مالک نے ساری کائنات دے لوگاں نو مخاطب فرما کے اعلان فرمایا ہے۔ اعلان فرمایا ہے کہ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں حساب و کتاب دا دن یعنی قیامت دا دن بالکل نزدیک آ چکا ہے، لیکن لوگ غفلت دے اندر سستی دے اندر منہ پھیرتے جا رہے ہیں۔ لوگ آندے نے عقل آندی کہ اجے بندے دے کول بڑا ویلا ہے، بندے دے کول بڑا ٹائم ہے، اجے تکر بندے دے کول بڑا ٹائم ہے، بڑا ویلا ہے، بندے دے کول بندہ پہلے جوان ہوئے گا، پھر بڑھاپے دا ویلا آئے گا، پھر موت آئے گی، پھر اس تو بعد میدان حشر برپا ہونا ہے۔ لیکن قیامت دا دن بالکل نزدیک آ چکا ہے، یہ بہت بڑی مدت ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے تفصیل بیان کر دے اپنے فرمان علی شان دے اندر بیان فرمایا، بڑی پیاری بات بیان فرمائی، فرمایا من مات فقد قامت قیامتہ، جو بندہ فوت ہو گیا وہ سمجھ لے کہ میری قیامت دا دن آ چکا ہے۔ من مات فقد قامت قیامتہ، جو بندہ فوت ہو گیا وہ سمجھ لے میری قیامت دا دن آ گیا ہے، میرا قیامت دا دن بالکل آ چکا ہے۔ ہن اے ویکھو کسے بندے نو نہیں پتا کہ میرے تے موت دا ویلا کدوں ہونا ہے، یعنی میں کدوں مرنا ہے، میری جگہ کیڑی مقرر اللہ تعالیٰ نے کیتی ہے، مینوں کس جگہ تے موت ہونی ہے، میں کتنے دن گزارنے نے، یہ کسے بندے نو نہیں پتا۔ لیکن موت جدوں دن آ گیا جڑا اللہ تعالیٰ نے دن مقرر کر دیتا، اسے ٹائم بندے نے 1 منٹ لگنا ہے، بندہ دنیا تو چلا جائے گا، تینوں پتہ نہیں لگنا کہ مینوں موت آ گئی ہے، میں کیڑی جگہ تے مرنا ہے، پھر کیوں جوانیاں دے پیچھے لگا پھرنا ہے۔ میرے بھائیا، اللہ پاک نے بڑی پیاری بات اپنے قرآن دے اندر بیان فرمائی۔ میں اللہ تعالیٰ فرماندے نے کہ سارے بھائی نوٹ کر دیا جانا، قرآن دی آیت دیتے اللہ فرماندے نے ان اللہ عندہ للمساء، 5 چیزاں دا علم اللہ دے علاوہ کوئی فرد نہیں جاندا، اللہ دے علاوہ کوئی فرد نہیں جاندا، کوئی نبی نہیں جاندا، اللہ دے علاوہ کوئی نہیں جاندا، کوئی علی نہیں جاندا، اللہ دے علاوہ کوئی ولی نہیں جاندا، کوئی کتب تے کوئی ابدال نہیں جاندا۔ اس دے اندر ایک بات اے بھی ہے، بندے نو موت دا ٹائم کس جگہ تے مقرر کر دیتا ہے، ہن اے تے موت آ کے رہنی ہے، یعنی بندے تے موت دی جگہ کیڑی مقرر فرمائی ہے۔ میرے دوستو، اے زندگی مک جانی ہے، یعنی میرے اللہ دا فیصلہ ہے۔ اللہ فرماندے نے، اللہ نے فرمایا قیامت دا دن نیڑے آ گیا ہے۔ آقا فرماندے نے قیامت دا دن جڑا فوت ہو گیا وہ سمجھ لے میری قیامت
قیامت دا دن آ چکے آئے جڑا بندہ فوت ہو گیا وہ سمجھ لے میری قیامت دا دن آ گیا ہے آواگت دے باسی آؤ بندے نو نہیں پتا میری موت دا ویلا کدوں آنا ہے یعنی میں کنے دن گزارنے نے لیکن ایتے آ کے رہنا ہے اللہ دا اٹل فیصلہ ہے اللہ فرمان دینے کلو نفس اللہ فرمان دینے کلو نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون سبحان اللہ کہہ دے او قرآن سن کے کی کہی دے سارے نو پتا سبحان اللہ کہی دے جنہ جنہ نو سبحان اللہ دی ذرا اچھی بات نہ کہو سبحان اللہ اللہ فرماندے نے کلو نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون فرمایا ہر جان نے موت دا ذائقہ چکنا ہی چکنا ہے ہر بندے تے موت دا ٹائم آنا ہی آنا ہے موت اے نہیں ویندی اے بڑا عقل والا ہے موت اے نہیں ویندی اے بڑا علم والا ہے موت اے نہیں ویندی اے بڑا حسن و جمال دا پہ کرے موت اے نہیں ویندی اے تانگ دستے موت اے نہیں ویندی اے فیکٹریاں دا مالک موت اے نہیں ویندی اے علی کے ولی موت اے نہیں ویندی اے عثمان کے ابو بکر موت اے نہیں ویندی اے ابراہیم کے موسیٰ کلیم موت اے نہیں ویندی اے نبی علیہ السلام نے اے تے اللہ دا فیصلہ اے ثابت ہو کے رہنا ہے اے نوجوانیاں دے پیچھے لگ کے اے بندیا تو اللہ دیاں نافرمانیاں کرنا ہے ذرا غور کرے نوجوانیاں دیاں تو گیانیاں ہمیشہ نہیں رہ جانیاں اے بندیا اے نوجوانیاں دیاں تو گیانیاں ہمیشہ نہیں رہ جانیاں اللہ والوں موت دا پیغام آن والا ہے اللہ دی طرفوں موت دا پیغام آن والا ہے اینا گلیاں بازاراں دے اندر ٹہل ٹہل کے چلن والے آؤ اینا گلیاں دے اندر آکڑ آکڑ کے چلن والے آؤ تینوں نہیں پتا اللہ دے قرآن دے اندر اللہ دے قرآن دے اندر انہاں دے حالات بیان فرمائے گئے نے ایڈے ایڈے قد انہاں دے قد 150 ہاتھ لمبے اور میرے بھائی چھاتیاں دے چوڑائی 5 فٹ ہویا کر دینے انہاں نے قریل کے اندر رہائشاں تیار کیتیاں لیکن جس ویلے انہاں نے میرے اللہ دیاں نافرمانیاں کرنیاں شروع کر دیتیاں اللہ دی طرفوں انہاں تے عذاب نازل ہو گئے انج ڈگ پہ جویں کھجوراں دے تنے پہ ہوندے نے انج ڈگ پہ جویں کھجوراں دے تنے ڈگے ہوندے نے او بندیا میں بھی دنیا تے نہیں رہنا او تو بھی دنیا تے نہیں رہنا کسے انسان نے دنیا تے نہیں رہنا پھر جوانیاں دے ویلے شراباں اڑائی جانا ہے پھر جوانیاں دے ویلے انہاں جوانیاں دے اندر فلماں تک دا جا رہے ہیں انہاں جوانیاں دے اندر ماپیاں دیاں نافرمانیاں کردا جا رہے ہیں اور میرے بھائیا نہ ہمسایاں دا خیال کرنا ہے آندہ جی جوانی ہے جوانی مستانی ہویا کر دیئے اور میں کہا کرنا بندیا اور میرے بھائی ذرا غور فرمانا بندیا مان دس کرنا کانو حسن تے جوانی دا مان دس کرنا کانو حسن تے جوانی دا اے زندگی تیری جیویں بلبلا ہے پانی دا اور ختم کر جانا تینوں
ختم کر جانا تینوں موت دیاں ہنیریاں قبر نو ڈکا روز ہندیاں نے تیریاں اور موت گر روز تیرے مار دیا پھیریاں اور موت گر روز تیرے مار دیا پھیریاں او مان دس کرنا بندیا کیڑی گل دا اپنا بھروسہ نہیں ہو تیرا کڑی پل دا اور مان دس کرنا بندیا کیڑی گل دا اپنا بھروسہ تیرا نہیں ہو کڑی پل دا اے جوانیاں سدا نہیں ہو رہنیاں قبر نو اڈکا روز ہندیاں نے تیریاں اور بندیا غور کر لے اے اڈ جانا پنچھی جڑا وچ تیرے بول دا اے اڈ جانا پنچھی جڑا وچ تیرے بول دا اے نفس ہمارا بندے دا اج بندے نو حکم دیندا ہے او بندیا شراباں پی لیا کر او بندیا گانے سن لیا کر او بندیا برائی ول بندے نو برائی والے مائل کردا جا رہے ہے او بندیا زنا کر لیا کر او بندیا کی کرنا نمازاں پڑھ کے او میرے بھائی غور کر لے میرے بھائی غور کر لے اے اڈ جانا پنچھی جڑا وچ تیرے بول دا کوڈی بھی نہیں مل رہنا خالی تیرے کھول دا اے اڈ جانا پنچھی جڑا وچ تیرے بول دا کوڈی بھی نہیں مل رہنا خالی تیرے کھول دا اے تیری آت ساواں بندیا اے تیری آت ساواں بندیا اے اپنیاں نے تیریاں قبر نو اڈکا روز ہندیاں نے تیریاں اور موت گر روز تیرے اور موت گر روز تیرے مار دیا پھیریاں اگر موت کسے تے ترس کر جاندی علامہ یزدانی شہید تے کدی موت دا ویلا نہ ہوندا اگر موت کسے تے ترس کر جاندی یزدانی شہید تے کدی موت دا ویلا نہ ہوندا اگر موت کسے والے ویکھ کے ترس کر جاندی میرے بھائی اگر حسن تے خطاب تا ویکھ کے موت ترس کر جاندی بابا جی سوپوری رحمت اللہ تے کدی موت دا ویلا نہ ہوندا اگر موت کسے تے ترس کر جاندی حافظ عبداللہ سوپوری رحمت اللہ تے کدی موت دا ویلا نہ ہوندا اور کتے موت دا ویلا نہ ہوندا او یار میں گل مکدی مکاواں او گل میں اگے بڑھاواں اگر موت تصوف ویکھ کے ترس کر جاندی حضرت علی تے موت دا ویلا نہ ہوندا حضرت عثمان تے موت دا ٹائم نہ ہوندا اگر جلالی طبیعت ویکھ کے موت ترس کر جاندی موسیٰ کلیم دنیا تو نہ جاندے حضرت ابو بکر دنیا تو نہ جاندے حضرت ابو بکر دنیا تو نہ جاندے حضرت ابراہیم دنیا تو نہ جاندے او یار اگر پکیزہ مقدس جماعت دیکھ کے موت ترس کر جاندی تے پکیزہ مقدس جماعت ہمیشہ دنیا تے رہندی پتہ لگدا نبی ولی اور عالم فاض نبی ولی اور عالم فاض تے گزرے نے چنگ چنگیرے نبی
ولی اور عالم فاض تے گزرے نے جنگ چنگیرے شاگدہ اور برے بلے سب شاگدہ اور برے بلے سب تے کیتے نے قبری ڈیرے شاگدہ اور برے بلے سب تے کیتے نے قبری ڈیرے اگر موت کسے ول ویکھ کے ترس کر جاندی اواگت دے باسیو تے پینٹ دے اندروں آن والیو تے ارد گرد دے اندر آن والیو اج دا پیغام نوٹ کر لو چار دہاڑے کوئل لواسا چار دہاڑے کوئل لواسا تے اڑ کے تو جانا چار دہاڑے کوئل لواسا تے اڑ کے تو جانا موت آئی سب چھوڑ علاقہ موت آئی سب چھوڑ علاقہ تے قبری کرن ٹھکانا اے تے میرے اللہ دا فیصلہ ہے اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت انما توفون اجورکم یوم القیامت فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور اللہ فرماندے نے ہر بندے نے موت دا ویلا چکنا ہے ہر نہیں تا تو مشاہدہ تے کردہ رہنا ہے نہیں تا تو مشاہدہ کردہ رہنا ہے او بندیا قبرستان جا کے چیک کر لیا کر او بندیا اینا ہتھاں دے نال کنے مردے دفن کر دیتے نے او یار اینا کندیاں تے چک کے اپنے چاچیاں لے کر کے گئے اینا ہتھاں دے نال کنے اپنے ماپے دفن کر دیتے نے اینا ہتھاں دے نال پنڈ دے نمبردار دفن کر دیتے نے اینا ہتھاں دے نال بڑے بڑے دفن کر دیتے نے ماپیاں دی کمر چک گئی ہے تے باپ وقت ترلے پیا لیندا ہے ماپیاں دی کمر چک گئی ہے تے جوان بیٹا فوت ہو گیا ہے تے باپ لاش پئی ہے تے باپ ترلے پیا لیندا ہے باپ کہندا ہے اللہ سونیا میرا پتر نہ جاندا میں چلا جاندا لیکن موت نہیں ترس کر دی موت نہیں ترس کر دی موت نہیں ویندی اینو کوئی مجبوری ہے کہ نہیں لاش پئی ہے تے باپ ترلے پیا لیندا ہے اللہ سونیا میرا پتر نہ جاندا میں دنیا تو چلا جاندا میرا بیٹا نہ جاندا میرے تے موت دا ویلا آ جاندا میرا بیٹا نہ جاندا میں چلا جاندا ہمشیر وقت ترلے پیا لیندی ہے کہندی ہے اللہ سونیا میرا پرانو تتیاں ہواواں تو بچاویں میرے پرانو تتیاں ہواواں نہ لگ دیاں میں دنیا تو چلے جاندی اور ماں وقت ترلے پیا لیندی ہے کہندی اللہ سونیا میرا بیٹا نہ جاندا میں چلی جاندی میرا بیٹا نہ جاندا میں چلی جاندی لیکن موت نہیں ترس کر دی میرا بیٹا نہ جاندا میں چلے جاندی اور لگدا پتہ لگدا
ہے کہ موت کسے تے ترس نہیں کر دی میرے اللہ فرماندے نے اے زمین تے رہن والے ہو اے زمین تے رہن والے ہو واریاں تے میں رب نے مقرر کیتیاں نے واریاں جنوں چاواں لے جاواں جنوں چاواں دنیا تے رکھ لواں کوئی موت مانگ دے رون تے موت نہ آوے کوئی کچھ نہ منگن تے موت آ جاوے اور میں کہا کرنا بندیا سونے سونے تے من مونے گل تے غور کر ذرا سونے سونے تے من مونے تے ویکھے آئی بھوک مر جاوے سونے سونے تے من مونے تے ویکھے آئی بھوک مر جاوے تھے بڑے بڑے چلے گانے حافظ سرور صاحب جیسے نیک نیک مٹی کھا گئی تو مٹی تھلے چلے گانے بڑے بڑے یزدانی شہید جیسے مٹی کھا گئی ہے اور میں کہا کرنا سونے سونے تے من مونے سونے سونے تے من مونے تے ویکھے آئی بھوک مر جاوے قبراں دے وچ اج مٹی تھلے قبراں دے وچ اج مٹی تھلے قبراں دے وچ اج مٹی تھلے اج شکل نہ نظری آوے او بھائی تے اللہ دا فیصلہ ہے ایویں دنیا تے رہ کے میری میری کرنا تینوں جوانیاں نے موت بلا دیتی ہے او بندیا ہر پاسے تیری نظر ہے میں اے بھی لوٹ لواں میں اے بھی کر لواں میں اے بھی ظلم کر لواں میں اے بھی زیادتی کر لواں حالانکہ مردے تا روز ویکھدا رہنا کنے جنازے گزرتے دیکھنا تو حالانکہ مردے تا روز دیکھدا رہنا انہاں ہتھاں دے نال کنے مردے دفن کر کے آ گئے ہیں اپنے ہتھاں دے نال مردہ دفنا کر کے آ جانا ہے کنے پیچھے کھڑے ہو کے جنازے پڑھ لینے پھر بھی یقین نہیں ہوندا کہندا جی جوانی ہے جوانی مستانی ہویا کر دیے آندا جی انہاں ہتھاں دے نال کنے مردے دفن کر کے انہاں ہتھاں دے نال مردہ دفن کر کے گھر آ جانا ہے واپس آ کے اسی طرح اللہ دیاں نافرمانیاں کرن لگ پینا ہے او یار عبرت پھڑیا کر آخر مرنا ہے اے دنیا چھڑ کے جانا ہے اور میں کہا کرنا او بندیا جہان اتے کری نہ گمان ہوئے او بندیا جہان اتے کری نہ گمان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے او بندیا جہان اتے کری نہ گمان ہوئے صدا نہیں رہنا کسے انسان ہوئے وڈے وڈے راجیانوں وڈے وڈے راجیانوں موت نے نہیں چھوڑیا جندے اتے دل آیا وہی پھل توڑیا وڈے وڈے راجیانوں موت نے نہیں چھوڑیا جندے اتے دل آیا وہی پھل توڑیا اج ہرے برے باغ کئی دس دے ویران ہوئے اج ہرے برے باغ کئی دس دے ویران ہوئے بندیا جہان اتے کری نہ گمان ہوئے بندیا جہان اتے کری نہ گمان ہوئے
सदा नहीं हो रहना इत्थे किसे इंसान। और गल बड़ी कमाल आंदे ने टानियां दे देश कदी, टानियां दे देश कदी फुल्ला ने नहीं आमना, टानियां दे देश कदी फुल्ला ने नहीं आमना। हस दिया महफिलां ने तेनू छड़ जाना, और एक दिन होना मैं भी, और एक दिन होना तू भी, और एक दिन होना सब ने मिट्टी दा निशान होए, और एक दिन होना सब ने मिट्टी दा निशान होए। बंदे आ जहान उते करी ना गुमान होए। और यार गुजरदे बंदा वेंदा जदों कब्रस्तान कोलों गुजरदा उदों वेंदा ओ यारा फला आलम दी कबर है, ओ यार आ मेरे बाप दी कबर है, ओ यार आ मेरी मां दी कबर है, ओ यार ओ मेरा जिगरी यार दी कबर है जेड़ा मेरे तो बगैर रोटी नहीं खाया करदा सी, जेड़ा मेरे तो बगैर जिन्हों नींदर नहीं आंदी सी, जेड़ा मेरे तो बगैर रहा नहीं करदा सी, ओ जेड़ा कहंदा सी मैं तेरे तो बगैर नहीं रवांगा। अज आयो मेरे यार दी कबर है। जदों गुजरदा कहंदा यार अज आ मेरे यार दी कबर है। बंदे अज वेलाई अल्लाह दी, अल्लाह नूं याद कर लै, कबर दी तैयारी कर लै। अज तेरे कोल टाइम ही कबर दी तैयारी कर लै। अल्लाह दे दरबार दे अंदर हाज़र होना ही बंदिया तैयारी करके जाइए। हर बंदे नूं पता है अल्लाह दे दरबार दे अंदर हाज़र होना है। और यारो तैयारी करके जाइए। तैयारी किवें करनी है आओ मैं तुहानूं दसना वा। ये ते मौत दा फरदन मौत दा वेला है। हर बंदे ते मौत दा नतीजा आना ही आना है। हर बंदे ने दुनिया तो जाना ही जाना है। तैयारी किवें करनी है ये ते मौत फरदन आ रही है। तेनू किसे नतीजे ते मैं पहुँचाना चाहना। और यार मैं तेनू किसे नतीजे ते पहुँचाना चाहना। आवागत दे बासियो अज मेरा पैगाम नोट करके ले जावो। अज किसी दा बाप दुनिया तो जा रहा है, अज किसी दा चाचा दुनिया तो जा रहा है, अज किसी दा भाई दुनिया तो जा रहा है, अज किसी दी मां दुनिया तो जा रही है, अज किसी बैंक दे मुलाजम दे दुनिया तो जा रहा है, अज कोई बैंक दा मुलाजम दुनिया तो जा रहा है, अज कोई मस्जिद दा खतीब दुनिया छड़ के जा रहा है। इते फरदन मौत दा वेला आ रहा है। हाँ हाँ एक वेला ऐसा भी आएगा सारे ते इकट्ठा मौत दा वेला आ जाना है। वो केड़ा हदीस पाक दे विच मौजूद है। इसराफील अपने मुंह दे नाल करना ला के अल्लाह वल कन करके खड़ा है कि किसे वेले मेरा अल्लाह आर्डर कर देवे मैं जहान तैस नैस करके रख देवां, मैं जहान तैस नैस फेर देवां। किसे वेले मेरा अल्लाह आर्डर कर देवे मैं जहान तबाह बर्बाद कर देवां। अल्लाह दी कसम इसराफील ने जिस वेले सूर फूंकना इत्थे साल नहीं हो लगने, इत्थे हफ्ते नहीं हो लगने, इत्थे महीने नहीं हो लगने, इत्थे दिन नहीं हो लगने, इत्थे घंटे नहीं हो लगने, इत्थे मिनट नहीं हो लगने। एक सकिंटां दे विच गेम है, सकिंटां दे विच तबाह बर्बाद हो जाना है। अल्लाह दी कसम जिस वेले इसराफील ने फूक मारनी है अल्लाह फरमांदे ने फाइज़ा हिया नफ़ख़तुन, फाइज़ा हिया नफ़ख़तुन वाहिदा। ये ते मेरे फरिश्ते दी एक फूक दी मारे फाइज़ा हिया नफ़ख़तुन वाहिदा। और दूसरे मुकाम पे की फरमाया है? फरमाया फाइज़ा हिया नफ़ख़तुन वाहिदा। ये ते मेरे फरिश्ते दी एक फूक दी मारे सारा जहान मुक जाना है। सारा जहान जिस वेले मुक जाना है अल्लाह जुल जलाल फरमांदे ने पहले वेला इंज दा भी आना है। किवें दा आना है? पहले वेला इंज दा भी आना है। किवें दा? अल्लाह फरमांदे ने अल कारिया तुम अल कारिया
वमा अदराका मल कारिया यौमा यकूनुन्नासु कल फराशिल मबसूस। सुबहान अल्लाह कह दियो, कुरान सुन के सुबहान अल्लाह कह दिए। जिन्नो जिन्नो सुबहान अल्लाह दी जरा ऊंची बात ना कहो सुबहान अल्लाह। और अल्लाह ने फरमाया इज़ा ज़ुलज़िलतिल अर्ज़ु ज़िलज़ालहा व अख़रजतिल अर्ज़ु अस्क़ालहा व क़ालल इंसानु मा लहा यौमइज़िन तुहद्दिसु अख़बारहा बिअन्न रब्बका औहा लहा। जरा ऊंची बात ना कह दो सुभान अल्लाह। अल्लाह फरमांदे ने पहाड़ रुई दी तरह उड़ जाने ने, पहाड़ रुई दी तरह उड़ जाने ने। और किते मेरे अल्लाह ने फरमाया, अल्लाह फरमांदे ने इज़्ज़स्समाउन फतरत। और किते मेरे अल्लाह ने फरमाया इज़्ज़स्समाउन शक्कत। और किते मेरे रब ने गल मुकदी मुका दी। और किते मेरे रब ने गल मुकदी मुका दी। फरमाया कुल्लु मन अलैहा फान। और किते मेरे रब ने गल मुकदी मुका दी। फरमाया कुल्लु मन अलैहा फान व यबका वजह रब्बिका ज़ुल जलाली वल इकराम। फरमाया सारा जहान तबाह हो जाना है, तबाह बर्बाद हो जाना है। अवागत दे बासियों गल ते गौर कर दिया जाना। ना बोर्ड रहने ने ना किकर रहने ने, आयतां दियां तर्जमा ते गौर कर दिया जाना। ना बोर्ड रहने ने ना किकर रहने ने, ना टाली रहनी है ना पहाड़ रहने ने, ना शजर रहने ने ना हजर रहने ने, ना दरख्त रहने ने ना शहर रहने ने, ना पिंड रहने ने, ना तहसीलां रहनियां ने ना जिले रहने ने, ना फरिश्ते रहने ने। ओ भाइयो सारे जहान दा नजाम मुक जाना है। ऐसे तरह यारो बेमददगार प्यार है। मौत दा पैगाम जदों आ गया फरिश्ते ने फूक मार दी, फरिश्ते ने फूक मार दी। सारे ने बेमददगार प्यार है। 40 साल तक इसे बेयार, 40 साल तक इसे तरह बेमददगार प्यार है। हालांकि 40 सालों के बाद 40 सालों के बाद नफसानियां फूकिया जाना है। सुन अल्लाह दा कुरान, अल्लाह ताला फरमांदे ने कायनात दे अंदर जिंदगी बसर करने वाले हो 40 सालों के बाद नफसानियां फूकिया जाना है। अल्लाह फरमांदे ने फाइज़ा हिया नफखतुन वाहिदा। ये मेरे फरिश्ते दी एक फूंक दी मारे। और किते मेरे अल्लाह ने फरमाया, अल्लाह पाक ने किते गल मुकदी मुका दी है। जदों हर बंदे नूं यकीन है कि मैं दुनिया तो जाना है, फिर मुसलमानों तैयारी कर लवो। अल्लाह दा कुरान फरमांदा है, फरमाया कुल्लु नफ्सिन ज़ाइक़ातुल मौत सुम्मा इलैना तुरजाऊन। जिस वेले सूर फूंकिया जाना है, जिस वेले की मानी बनता है, इसराफील ने दोबारा सूर फूंकना है। जो दोबारा सूर फूंकिया जाना है सारे कबरां विचों उठ पैना है, कबरां विचों निकल पैना है। दोस्ता एक गल नोट कर लै, इत्थे उठन दे विच भी बड़ा फर्क होवेगा, इत्थे उठन दे अंदर भी बड़ा फर्क होना है।
علامہ ابن تسیر نے فرمایا رحمتullah علیہ نے فرمایا جس ویلے بندیاں نو قبر دے اندر اٹھایا جائے گا انہاں دے جڑے نیکوکار بندے ہون گے نیکوکار بندیاں دیاں قبراں تے ایسیاں سواریاں پیش کر دتیاں جان گیاں ایسیاں سواریاں پیش کر دتیاں جان گیاں ایسیاں سواریاں پیش کر دتیاں جان گیاں جنہ دے قدم سونے دے ہون گے پلانا ریشم دیاں ہون گیاں اور جنہ دے قدم سونے دے ہون گے اور میرے بھائیا جیسیاں سواریاں پیش کر دتیاں جانیاں نے جنہ دے قدم سونے دے ہون گے پلانے ریشیاں دے ہون گے اور میرے بھائیا گل تے ذرا غور کر دیا جانا اتے سونیا بن گیا اور پلانا جدوں انہاں دیاں ریشم دیاں ہونیاں نے باقی رہ گئے نے اے جڑے نیکوکار بندے نے انہاں نوں انہاں تے سوار کر کے اللہ دی طرف روانہ کر دیتا جانا ہے اللہ فرماندے نے الی ربہم ینسلون انہاں تے سوال کر کے اللہ دے دربار وال ٹور دیتا جائے گا اور باقی رہ گئے بدبخت بندے اللہ دی نافرمانی کرن والے گانے سنن والے قرآن تو نفرت کرن والے نمازاں نہ پڑھن والے مسجد اندر نہ جان والے اے قبراں دے وچوں اٹھن لگے نے لیکن اج انہاں دی عجیب جی حالت ہے اللہ فرماندے نے فمن اعرض عن ذکر ربی اللہ فرماندے نے فمن اعرض عن ذکر ربی اللہ فرماندے نے قبراں دے وچوں اٹھن لگے نے انہاں اکھاں تو انے نے انہاں دیاں حالتاں کی نے اللہ فرماندے نے انہاں دے سر زمین وال ہون گے استغفر اللہ سر زمین وال ہون گے اور لتاں آسمان وال ہون گیاں جدوں انہاں نوں قبراں دے اندر اٹھایا جائے گا سر زمین وال ہون گے لتاں آسمان والے ہون گیاں اکھاں تو انے ہون گے پیراں تے پٹیاں بنیاں ہون گیاں اور ہتھاں تے ہتھ کڑیاں پائیاں ہون گیاں صحیح المسلم دی حدیث ہے میرے آقا فرماندے نے انہاں نے جدوں سنا دل صحیح مسلم دی حدیث ہے میرے آقا فرماندے نے انہاں دے زمین سر وال ہون گے اور لتاں آسمان وال ہون گیاں اللہ دے دربار وال نکل پین گے اور صحابہ فرماندے نے صحابہ نے عرض کیتی اے نبی علیہ الصلوۃ والسلام انجتا بندہ ٹور ہی نہیں سکدا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں انہاں نے کہا نا کہ انجتا بندہ ٹور ہی نہیں سکدا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہندے نے جڑا اللہ پیراں وال ٹرن تے قدرت رکھدا ہے او جڑا بندہ پیراں وال ٹرن تے قدرت رکھدا ہے او بندہ سر والے ٹرن تے بھی قدرت رکھدا ہے اور میرے بھائیو میں گل مکدی مکاواں اور آخری گل ہے اس تو بعد میرا سلام ہے جدوں بندہ پیراں وال ٹرن تے قدرت رکھ جدوں اللہ پیراں وال ٹرن تے قدرت رکھدا ہے تے سر والے ٹرن تو بھی قدرت رکھدا ہے جدوں قیامت دا دن آ جانا ہے جڑا بندہ پیردار وال چل پیا جدوں اللہ فرماندے نے قبراں وچوں اٹھن لگے نے غور کر دیا جانا اندازہ تصور کر دیا جانا اے تصور دی دنیا ہے اور میرے بھائی انہاں دیاں لتاں آسمان وال نے اور بندے ہم کیویں نے اپنے ندیاں حالتاں کیویں نے اللہ دے دربار وال نکل پینے انہاں دیاں زباناں تے کیے کہندے نے یا ویلانا یا ویلانا فرمایا جس ویلے ٹر پینے پہلے قبراں دے وچ گئے سن ادو فرشتیاں نے پوچھا من ربو کا تیرا رب کون ہے من نبیو کا تیرا نبی کون ہے من دینو کا تیرا دین کیے ادو انہاں دیاں زباناں تے سی من ہاں ادو انہاں دیاں زباناں تے سی ادو کمن لا آدری سانو نہیں
پتا ساڈا رب کون ہے سانو نہیں پتا ساڈا دین کی ہے سانو نہیں پتا ساڈا نبی کون ہے ہاں لا ادری سانو نہیں پتا اللہ اللہ میں قربان جاواں اج قیامت دا دن ہے جدو قیامت دا دن آ گیا ہے ادو کہہ رہے نے ہاں لا ادری وہ تواڈے کولے اج ٹائم ہے سارے نے قبراں دے وچوں اٹھ پے نے اکھاں تو انے نے اور پیراں تو لولے نے اللہ اللہ میں قربان جاواں ترجمہ نوٹ کر دیا جانا حافظ بارک اللہ نے گل بڑی کمال کیتی ہے آندے نے کافر کہے سن ڈر دے کافر کہے سن ڈر دے کافر کہے سن ڈر دے ہاں آج سانو کنہ نے جگایا کافر کہے سن ڈر دے اوگت والے گل نوٹ فرمانا کافر کہے سن ہائے آج سانو کس اٹھایا فرشتے کہے سن تے رب دا سوا دا جڑا انبیاء نے یاد کرایا جو کچھ میں بیان کیتا ہے دعا کرو اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے السلام علیکم الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين